नाराए तकबीर। अज़मत मुस्तफ़ा, शान मुस्तफ़ा, उलमाए अहले हदीस। हुन मैं तुहाडे सामने दावत खिताब देना मौलाना कारी ज़काउल्लाह ज़हीर साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अजन जलसे की इब्तदा है तो तुहाडा सलाम का जवाब इंज आया जिवें मालूम होंदा है भी जलसे की इंतहा होए। तुसीं सुन सुन के थके बैठे हो, सलाम का जवाब दिओ, बेदारी नाल पता लगे कि तुसीं जलसा सुनने वास्ते आए बैठे हो। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहिल्लज़ी क़द्दरल ख़ल्क़ व नव्वरल ख़ल्क़ व सव्वरल ख़ल्क़ व ख़ल्क़ल ख़ल्क़ बिल कमाल। वल्हम्दु लिमन लहुल हम्दु वल मदहु वल मज्दु वल किब्रु वज़्ज़िक्र वश्शुक्र वज़्ज़िक्र वश्शुक्र वस्सनाउ बिल हक़ वस्सलातु वस्सलामु अला मन उरसिला इलैना रसूलन मन उरसिला इलैना रसूलन बिदीनिल हक़ शहादतु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु मुतकब्बिरन व मुतनव्विरन व मुतसव्विरन वहदहु ला शरीक लहु वला मुशीर लहु वला वज़ीर लहु ला वलद लहु वला वालिद लहु वला मौलूद लहु फिल कायनात वहदहु ला शरीक लहु वला फरीक लहु वला मुकाबिल लहु वला मुनाज़िर लहु वला मुजादिल लहु वला मुखासिम लहु फिल हुक्म वल इंतिसाब। वनशहदु अन्न सय्यदना मुअय्यदना व सनदना व मौलाना व महबूबना व महबूब रब्बिना व मतलूबना व मक़सूदना व मख़दूमना व इमामना व इमाम अइम्मतना मुहम्मदन अहमदन हामिदन महमूदन हमीदन मुहम्मदन नबियन मुहतरमन मुहम्मदन रसूलन मुकर्रमन मुहम्मदन इमामन खतीबन अदीबन मुजीबन मुहम्मदन अमीनन मकीनन मतीनन दुर्रन यतीमन मुहम्मदन कुरैशियन हाशिमियन अरबियन मक्कियन मदनिया मुहम्मदन इमामना व इमामल हुस्न वल जमाल। सुम्मा नशहदु अन्न सय्यदना व सनदना व मौलाना मुहम्मद
محمدا أسوتنا وأروتنا وعمدتنا وأقدتنا، محمدا عظيما أعظما، محمدا كريما أكرما، محمدا جميلا أجملا، محمدا حسينا أحسنا، محمدا شريفا أشرفا، محمدا وسيما عصما، محمدا طاهرا أطهرا ظاهرا أظهرا، محمدا إماما كاملا عادلا فاضلا بالغا، محمدا إماما أكملا أجملا أنورا أجدرا أطهرا أظهرا أقدسا أطيبا أشرفا أنورا، محمدا إمامنا وإمام الفكر والفقر، محمدا إمامنا وإمام الظهر والعصر، محمدا إمامنا وإمام الهنين والبدر، محمدا إمامنا وإمام العشاء والفجر. ثم نسأل الله ونقول لله اللهم صل على محمد، صل على اسم محمد جسم محمد، اللهم صل على محمد حیات محمد ممات محمد وفات محمد، اللهم صل على محمد عینین محمد اذنین محمد شفتین محمد مرفقین محمد یدین محمد جد محمد خد محمد، اللهم صل على محمد منت منت محمد طبیعت شریعت وصیت محمد، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. میں پوچھیں دد چن کو سمجھ آیا تو کیا آخنا؟ اچھی نہیں آخنی، اچھی آخنا پتر طالب علم تسی چپ رہو، تانوں بھی ہے ذوق سنن دا، اندر تشریف لے آؤ، تھوڑی تکلیف کر لو. ادھر جڑے میرے اپنے ساتھی بیٹھے تسی تھوڑے نیڑے ہو جاؤ، انشاءاللہ دیوار اپنی رب دی رحمت تے کھڑی رہے گی. تھوڑا تھوڑا قریب ہو جاؤ تاکہ محفل دا ماحول دوبالا ہوئے تے سنن سنان دا بھی فائدہ ہو. ہاں جی کی آکھنا ہے جی؟ میں پوچھیں دد چن کو بریک نہ کر،
ਬਰੀਕ ਨਾ ਕਰ ਤਦੇ ਤੋਂ ਘਟਾਂ ਦੇ ਨੂੰ ਕੰਨਾਂ ਨੂੰ ਪੈਂਦੀ ਹੈ ਬਰੀਕ ਆਵਾਜ਼ ਨਾ ਕਰ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਤਦੇ ਚਨ ਕੋਲੋਂ ਕਦੇ ਤੈਨੂੰ ਵੀ ਕਿਸੇ ਏਤ ਕਰਾਈਏ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਤਦੇ ਚਨ ਨੇ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਇਕਰਾਰ ਇਹੋ ਜਿਹੀ ਆਈ ਓ ਕਦੇ ਮੁਲਕ ਅਰਬ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਇੱਕ ਸੋਹਣੇ ਉਂਗਲੀ ਹਿਲਾਈ ਉਸ ਉਂਗਲੀ ਦੇ ਨਾਜ਼ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਮੈਂ ਟੁੱਟ ਗਈ ਦਮਨਾਈਏ اللہ کریم دا خاص انعام ہے اکرام ہے فضل خداوندی ہے کہ جس رب نے توانوں اور مینوں جب شب تسی کر لو تو میں ٹائم دے دینا ماما بہنوں دے اگے بھی گزارش ہے بھی جلسہ سنن آئی ہو یا جلسہ سناون آئی ہو جے تے جلسہ تسی سناونا تے اساں چپ کر جانے ہیں تے جے تسی جلسہ سنن آئی ہو تے پھر تسی خاموش ہو جاؤ سانو کوئی گل کرن دیو نہایت ادب دے نال گزارش اللہ کریم دا خاص عنایت فضل خداوندی ہے کہ جس رب نے توانوں اور مینوں اپنے اس گھر مرکز جامعہ محمدیہ دے اندر آمن دی توفیق عطا فرمائی ہے جس دے بانی فضیلت الشیخ شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا محمد ادریس گوڑوی صاحب اور مولانا محمد اسحاق گوڑوی صاحب رحمہم اللہ تعالی اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں وچوں باغ بنائے حضرات محترم میرے ذمے موضوع لگایا ہے قاری صاحب نے شان مصطفیٰ تے پڑھنا میں انشاءاللہ قرآن ہے کیوں سفر سب تو زیادہ میرا ہے قاری صاحب نے خود گواہی دیتی ہے تے ٹائم ہی تو میرا زیادہ ہونا چاہیے بولیں دے نہیں وہ سمجھ آندی پئی ہے کہ اردو شروع کر لیں اردو بھی ٹوٹی پھوٹی میں بول لیتا ہوں چلو ماشاءاللہ چھڑے سمت میں اپنی مرضی نال انہاں میں نے سٹارٹ اپنی مرضی نال کرایا چاشائی آنا کوئی نہیں پیتی تھی نہ کہ چلو جی میں کہا ٹھیک ہے بات ہن میری مرضی چل سی تسی بیٹھے نہ سو پکی گل ہے شاباش ہاتھ کھڑا کرو جڑے نہ سوئے سو اللہ مولویاں دی گل پوری سنی کرو ایک نبی علیہ السلام دا خاصا جن دی گل سنے بغیر اکھی بند کر کے لبیک اللہ اکبر قرآن جتھو چا پڑھیے اللہ نے پورا قرآن 6666 ایتاں 114 سورتاں 30 سپارے سونے محمد دی شان تے تعریف دے اندر نازل کیتا تھوڑی دی ساؤنڈ بڑا اچھا ہے نو چھیڑنا ٹریبل گھٹ کر دو جڑی بریک آواز کنن نہ پے بڑی شفقت تے کوئی بابا کہ گھٹ کر گھٹ نہیں کرنی کیوں اگر تو اینو گھٹ کیتا تا میرے جناب ساتھ انگوں من لگ بنا یہ بڑی وڈی بھیڑی مشین ہوندی یہ کھلے نہ تا ہٹ کے مولوی تے ریورس مار دی اللہ اکبر ساڈی یہ دعوت لوگوں کائنات دے اندر اللہ کریم نے جتنا پیار محمد مصطفیٰ نل کیتا ہے اتنا پیار اللہ نے 1.25 لاکھ پیغمبر آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک کسے نبی نل بھی پی کیتا اور جتنا اچا تے سچا تے سچا تے اللہ نے عظمت والا پیارے پیغمبر نو بنایا اتنا 1.25 لاکھ نبیاں چوئی اللہ نے کسے اور نو بنایا پیغمبر دی صورت ہوئے سیرت ہوئے کردار ہوئے گفتار ہوئے ذات و بات ہوئے جس لحاظ نال پیغمبر نو ویکھیا جائے اللہ نے پیغمبر نو بے مثل تے بے مثال بنایا ہے دنیا دے اندر سونے تا اللہ نے بڑے بنائے پر جی ہو جائے سونا اللہ نے آمنہ دے لال محمد مصطفیٰ نو بنایا ہے ایہو جہا ہور کسے نو بنایا کتنا سونا اللہ نے بنایا ہے آمنہ دے لال انہیں چہرہ آسمان وال کیتا ہے زبان نہ لایا کوئی نہیں بولے کہہ نہیں انہیں چہرہ اٹھایا تے دل خیال آیا اللہ فرماندا او سونا میرا موسیٰ میں تھو منگدا رہیا تے وقت میں عطا کیتا تو منگے ہی کہہ نہیں اے میرے پاک پیغمبر تیرے دل چو منگ آئیے تیرے دماغ دی سوچ آئیے تیری خواہش پیدا ہوئی ہے تو چہرہ اٹھایا ہے
تیرا چہرہ سونا اتنا ہے کہ میں رب نو تیرا چہرہ ویکھ کے حیا آندا میں آندا پیا قد نرا تقلب وجهک فی السماء. اے میرا پاک پیغمبر اج دے بعد میں تہاڈا قبلہ بیت اللہ مسجد اقصی نو ختم کر کے تہاڈا قبلہ میں مسجد الحرام بنا دیتا ہے. اوے اللہ نے پیغمبر نو کتنا سونا بنایا ہے, کتنا نرالا بنایا ہے. آمنہ دے لال نو صحابہ عرض کرنے سنیو حدیبیہ دا موقع ہے, پانی کوئی نہیں پیون واسطے, ایک تھال پانی دا لے آندا گیا ہے. نبی کائنات نے اس دے وچ انج اپنی 5 انگلاں وچ پائیاں تے انج ہاتھ اتاں چایا ہے. رزلٹ کیا نکلے ہے؟ وجہ آسا موسیٰ دا تعجب کس گل دا, پتھراں چوں تے پانی نت چلدا, او 5 انگلاں چوں چلدیاں 5 نہراں اے انگلاں مدنی پھیر دیاں. حضرات کتنا اللہ نے حسن دیتا ہے پیغمبر نو, کتنا بہترین تے حسین و جمیل بنایا ہے. جے نبی علیہ الصلوۃ والسلام دوپہر دا ٹائم ستے پین, ایک صحابی آئی ہے جس دا نام ام سلیم ہے. آمنہ دے لال دے متھے تو پسینے دے قطرے اتار کے شیشی دے اندر بند پئی کرندی ہے. آقا فرمانے ام سلیم ماذا تفعلی, کیا کر رہے؟ سنیو اپنی خوشبو دے اندر تواڈے پسینے دے قطرے ملا لینی آ. جس محفل تے جس مجلس دے اندر تے جس تقریب تے عید تے خوشی دے موقع تے میں وہ خوشبو چلاواں, ساریاں خوشبوواں پیچھے رہ ویندیاں, تواڈے پسینے دی ملاوٹ والی خوشبو ساریاں تے چھا ویندی ہے. اتنا اللہ نے حسن رکھیا ہے پیغمبر دے اندر. اللہ اکبر. احزاب دا موقع, ایک صحابی آیا, سنیو 2-4 اپنے یاراں نو لئی آؤ, میرے گھر آ کے تھوڑا ناشتہ کر گنو آ. 2-4 دن ہو گئے تساں پیٹ تے 2 پتھر بندے ہوئے میرے پاک پیغمبر, میں تھوڑا جہا کوئی سالن بنایا ہے, کوئی روٹیاں پکائیاں, خود بھی آ جاؤ 2-4 یاراں نو ہی لے لو. آقا نے پورے مجمع نو اعلان چا کیتا ہے 1300-1400 صحابی فوجی روٹی کھاون واسطے ٹر پین. ہن منظر کیا بنیا ہے, ایک چھوٹا جہا لیلا تے سور سر دانے سی, 1300-1400 فوجیاں نے کھانے سی. تھوڑے تھکیا ہانڈی کی نالی اندر بھوکا نکل گئیاں لشکیر دیاں. اے تے ہے نا نبی پاک علیہ السلام دی لعاب نو اللہ نے اتنا سونا بنایا, کتنا سونا. ایک صحابی آئی, گل سمجھ آندی پئی؟ چلو ادھی تقریر تواڈے کولوں کراونی ہے نا, ماشاءاللہ. صحابی آئی آندی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرا ایک بچہ ہے, پتر ہے میرا, اے دا پیو بھی کلا, اے بھی کلا. یا رسول اللہ, یہ دادا بھی کلا, اگو اللہ نے مینوں پتر بھی ایک کلا دیتا ہے, تے نہ بولیندا ہے تے نہ کوئی گل سمجھیندا ہے. یا رسول اللہ کوئی دعا چکروا. آمنہ دے لال نے پانی دے وچ اپنی لعاب دہن تھوک مبارک ملا کے دتی ہے. فرمایا بی بی انج کر, اس پانی دے نال اپنے بچے نو غسل بھی کروا دے تے پلا بھی دے. او صحابیہ ول جو ولی ہے نا, سال بعد حج کرن واسطے تے پوچھن والیاں عورتاں نے پوچھیا, سنا نبی پاک کو پانی لعاب دہن والا لے کے گئیاں, سنا کیا رزلٹ نکلیا ہے؟ آندی قسم مینوں آن ڈٹھے میرے اللہ دی, پوری برادری چو سب تو سوہنا بولن والا بھی میرا پتر بن گیا ہے تے سب تو زیادہ سیانا بھی میرا بچہ بن گیا ہے. اے اللہ نے اتنا حسن رکھے ہے پیغمبر دے اندر, پیغمبر دے کردار تے صورت تے سیرت تے پیغمبر دی ذات و بات دے اندر اللہ نے کتنا اعلیٰ پیغمبر نو بنایا ہے. جبرائیل امین آسمان تو عرش برین تو قرآن دی وحی لے کے آتے, نبی علیہ السلام نہ سن کے نال پڑھن دی کوشش کریں دیں تاکہ مینوں قرآن یاد ہو ونجے. جبرائیل تا واپس ولنا, اے نہ ہوئے کہ قرآن مینوں وسر نہ جاوے, بھول نہ جاوے, میں اس نو یاد کر لواں. تے نال قرآن یاد کرنا, یا کوئی سبق بھی استاد پڑھ رہے ہوئے تے شاگرد نال کوشش کرے پڑھن تے یاد کرن دی, ایک کم سوکھا بولیں نہیں, جیڑا توڑے چو بول سکتا وہ تو بولو. ایک کم سوکھا آسان, اے بڑا مشکل ہے. اللہ کریم نے عرش برین تے ویکھیا ہوئے میرا یار تے اوکھ دے اندر ہوئے, سبحان اللہ. اللہ کریم نے فرمایا لا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآنا. سبحان اللہ جے نہیں نکلی جے سبحان اللہ تو انہوں کوئی سمجھ آندی پہ ہوندی قرآن پاک دا ذوق ہوندا تو بکلاں شکلاں لہا کے چادراں لہا کے آکھو سبحان اللہ.
اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر محمد مصطفیٰ لا امرو کا جند جیوی جوانی مانے میرا پاک پیغمبر لا امرو کا مینوں تیری زندگانی دی قسم ہے میرا پاک پیغمبر مینوں تیری جوانی دی قسم میرا پاک پیغمبر مینوں تیرے لڑک پن دی قسم میرا پاک پیغمبر مینوں تیرے بچپن دی قسم میرا پاک پیغمبر لا تحرک به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا اے میرے پاک پیغمبر لا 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 تحرک به لسانك لتعجل به ان علینا جمعه وقرآنا اے میرے پاک پیغمبر لا تحرک تسا نال اپنی زبان نو نہ ہلایا کرو حرکت نہ دتی کرو اللہ جے نال نہ پڑھا ول قرآن یاد کیویں ہونا ہے میرے سینے دے اندر جمع کیویں ہونا ہے اللہ فرماندا میرا سونا تینوں پڑھن واسطے قرآن سکھن واسطے دین سکھن واسطے علم سکھن واسطے توحید دے دلائل سکھن واسطے نبوت دے احکام سکھن واسطے کسی نبی دا شاگرد نہیں بنایا کسی ولی دا شاگرد نہیں بنایا کسی امام دا شاگرد نہیں بنایا کسی مجتہد دا شاگرد نہیں بنایا کسی مفتی دا شاگرد نہیں بنایا اے میرا پاک پیغمبر تینوں میں اپنا شاگرد بنایا ہے تے تیرا استاد میں اللہ بن گیا اللہ والقرآن کیویں یاد ہونا ہے اللہ فرمانا لا تحرک به لسانك لتعجل به ان علینا جمعه وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا اے میرے پیغمبر تو نے سینہ مقدس منور مطہر معلی مجلہ مزکہ مصفہ دے اندر قرآن جمع کرنا بھی میری ذمہ داری ہے ول اس قرآن نو اس قرآن دے بیان نو اس قرآن دی تشریح نو اس قرآن دے احکام و مسائل نو اس قرآن دے حکم نو اس قرآن دے مسائل نو رموز نو اشارے نو تفسیر نو تشریح نو اس قرآن دے وچوں نکلن والے معانی و تراجم نو اے میرے پاک پیغمبر تو نی زبان تو جاری کراونا بھی میری ذمہ داری ہے تسا چپ کر کے سن لیا کرو فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ اے میرے پاک پیغمبر تو نو قرآن سکھاونا بھی میرا کم پڑھاونا بھی میرا کم تواڈے سینے دے اندر جمع کرنا بھی میرا کم ہے ول تواڈے سینے دے اندر قرآن نو محفوظ کرنا بھی میرا کم ہے اللہ کی دے نوے کہ قرآن مینوں وسر نہ جائے بھول نہ ونجے کوئی مقام یاد نہ رہے اللہ فرماندا میرا سونا بھولن تے او جنہ بندیاں کول پڑے ہوئے جنہ انساناں کول پڑے ہوئے جنہ کاریاں دیاں جھنکاں کھا کھا کے پڑے ہوئے جنہ مدرسین دے کولوں جناب جی ڈنڈے جھل کے پڑے ہوئے اے میرا پاک پیغمبر میں تا تانوں اپنی رحمت دیاں تھپکیاں تے قدرت دے پیار دے دے کے پڑھایا ہے اے میرا پیغمبر جویں پڑھایا میں انہیں تہاڈی ڈگری بھی میں پیا دینا سنوکریوں کا فلا تنسا الا ما شاء اللہ اے میرے پاک پیغمبر قرآن دا کوئی مقام تانوں بھولنا کوئی نہیں قرآن دا کوئی حصہ تانوں وسرنا کوئی نہیں جویں یاد میں کرایا ہے پڑھایا میں تانوں انہیں والے اس قرآن نو تواڈے سینے دے اندر جمع بھی میں کیتا ہے جویں جمع میں کیتا ہے ول میں حفاظت دی گارنٹی بھی دے دیتی ہے اگر آج ساڈی دعوت ہے لوگوں اونوں مرشد بناؤ جڑا ڈائریکٹ اللہ دا شاگرد ہے جڑا پڑھیا تے اللہ کولوں قرآن سکھ
سکھیا تے اللہ کولوں، نماز سکھی تے اللہ کولوں، زکات سکھی تے اللہ کولوں، جہاد دے مسائل سکھے تے اللہ کولوں، اس نو مرشد بناؤ جندے جیا اللہ رہب کوئی نہیں، جندی زبان نو اللہ نے بے عیب بنایا ہے، جویں قرآن دے بارے اللہ کریم نے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ قرآن دے وچ غلطی بولو انہیں سنے نبی دی زبان تے اندر بھی قسم نماز کتنے بجے پڑھنی ہے؟ میرا تو بیان ہو گیا، چلو ماشاءاللہ کتنا اچھا باقی علماء نو گھر گل نہیں اللہ اکبر، بس انہیں 10-15 منٹ اور توجہ کرو، مجھے پتا تسیں تھکے بیٹھے ہو، اللہ اکبر، یہ تو اللہ تعالیٰ رحمت کردہ وانا تے توتی کھل دی وانی تے بلندہ وانا، لیکن اپنے شیڈول نو مد نظر رکھے اللہ کریم فرمانا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، اللہ ساؤنڈ والے دی عمر برکت پا، اللہ فرمانا ہے قرآن ہو جائیں کتاب ہے جدے وچ کوئی شک نہیں، جویں قرآن دے اندر شک نہیں، یہ محمد دی حدیث مصطفیٰ دے اندر بھی شک نہیں، جویں قرآن دے اندر شک نہیں، مشکات دے اندر آون والی پہلی فصل دی حدیثاں چ شک نہیں ہے، انہیں بخاری دی حدیثاں چ شک نہیں ہے، انہیں مسلم دی حدیثاں چ شک نہیں ہے، انہیں جامع ترمذی تے ابن ماجہ تے سنن نسائی دے اندر جڑی پیغمبر دی حدیث آ گئی ہے مرفوع متصل ہے، جڑی سند صحیح ہے او دے اندر بھی شک نہیں ہے، جڑا شک کرے جویں قرآن دے اندر شک کرنے والا بے ایمان، انہیں سنے محمد دی زبان دے اندر شک کرنے والا بھی بے ایمان، کیوں؟ کیونکہ قرآن دا گواہ، قرآن دی گارنٹی اللہ نے دیتی ہے، سنے محمد دی زبان دی گارنٹی بھی اللہ نے دیتی ہے، اللہ فرمانا ہے دنیا کائنات دے لوگوں میں اپنے پیغمبر دی گارنٹی پہ دینا، کیسی گارنٹی دیتی ہے؟ اللہ فرمانا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ فرمانا دنیا کائنات دے لوگوں جویں قرآن شک نہیں ہے، میرے محمد دی زبان دے اندر شک نہیں، کیوں؟ ہر بندہ بولندے اپنی مرضی نال، ہر چھوٹا وڈا بولندے اپنی مرضی نال، میرا پیغمبر بولندے میں رب قدیر دی مرضی نال، اللہ فرماندا ہے دنیا کائنات دے لوگوں میرا محمد تیو جہا سونا بولندہ ہے، حالانکہ میرے آدم بولندے گئے سونا بولندے گئے، میرے نوح بولندے گئے سونا بولندے گئے، میرے ابراہیم بولندے گئے سونا بولندے گئے، میرے یونس یوسف بولندے گئے سونا بولندے گئے، میرے جناب موسیٰ عیسیٰ بولندے گئے سونا بولندے گئے۔ اللہ فرماندا میرا سونا تیرا بولنا مینوں ایڈا پیارا لگدا ہے، تیری گفتگو انداز مینوں اتنا پیارا لگدا ہے، تیرے ہوٹھاں نو حرکت دیونا مینوں اتنا پیارا لگدا ہے، تیری زبان نو حرکت دیونا مینوں اتنا پیارا لگدا ہے۔ اللہ فرماندا میرا سونا تو زمین تے بلندہ پیو میں عرش پریں تے میں انا وکیلی یا رب او سونا مینوں تیرے ہوٹھاں ہلایا دی بھی قسم ہے، ول کیوں نہ محبت اظہار کراں، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، کوئی نہ سو ماشاءاللہ قاری صاحب قاری عطا الرحمان صاحب زندہ باد، اللہ انہاں نو برکت دے۔ وعلیکم السلام بھائی عبدالقیوم بٹی صاحب گوڑی تو جڑے تواڈی میری ملاقات دا ذریعہ بننے والے، انہاں دے وڈے بھائی رانا یوسف صاحب اج انہاں آونا کوئی طبیعت دی خرابی دی وجہ تو، بار کے دعا کرو اللہ انہاں دونوں بھائیاں دی صحت دے اندر عمر دے اندر شفا و برکت نزول فرمائے۔
ایک میرا نوجوان پیارا اتنے جنازے تے آیا ہوا سی کبیر والے تے ابو ہریرہ تے انہیں کدے اشتہار پڑھیا آندے قاری صاحب اتنے آئے میں کہ جی ایڈریس دسے وہ بھی آ بیٹھا ہے دعا کرو اللہ وہ دی محبت بھی قبول فرمائے اللہ اکبر زلفاں حسین حسن چہرہ کمال سوڑا سارے جہان وچوں آمنہ دلال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا اور تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے دو جگ تو نرالا حسن و جمال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا انج سمجھ نہیں آئے تے انج اظہار کرا حضرات میرا قیدہ میرا ایمان میری محبت میرا مسلک دعوت الحدیث ساڈا پیغام لوگو ساڈی دعوت حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ کریم نے صورت بھی بے مثال بنائی ہے محمد دی سیرت بھی بے مثال پیغمبر دی ذات بھی بے مثال تے بات بھی بے مثال محمد رسول اللہ دی جلوت و خلوت امانت دیانت شرافت صداقت محنت مشقت محبت مودت بھی بے مثال محمد دا چلنا تے پھرنا تے اٹھنا تے بیٹھنا تے کھاونا تے پیونا بھی آلہ پیغمبر دی تجلی تسلی تجزی تکری بھی آلہ پیغمبر دی سوچ تے فکر تے فکر بھی آلہ پیغمبر دا جمعہ تے لمہ تے وفرہ تے زفرہ بھی آلہ پیغمبر دی زہر تے اثر عشاء تے فجر ہونا ہے تے پدر بھی آلہ پیغمبر دا یمین و یسار و لیل و نہار بھی آلہ پیغمبر دا رکوع و سجود و خشوع و خضوع و وضوع و وضوع بھی آلہ پیغمبر دا سینہ پسینہ مکہ مدینہ انگوٹھی دا نگینہ بھی آلہ پیغمبر دے اصحاب و ازواج و بنین و بنات بھی آلہ پیغمبر دا دن بھی آلہ تے رات بھی آلہ پیغمبر دا ماضی بھی آلہ تے حال بھی آلہ استقبال بھی آلہ پیغمبر دے صدیق و فاروق و عثمان و علی بھی آلہ طلحہ زبیر بھی آلہ سعد و سعید بھی آلہ عبدالرحمن بن ابی عوف بھی آلہ سلمان و بلال بھی آلہ معاویہ بن ابی سفیان بھی آلہ پیغمبر دی عائشہ تے فاطمہ تے نعیمہ بھی آلہ پیغمبر دی ام حبیبہ تے جویریہ بھی آلہ پیغمبر دی حیات بھی آلہ ممات بھی آلہ وفات بھی آلہ پیغمبر دی اب بھی آلہ پیغمبر دی ام بھی آلہ پیغمبر دا جگ بھی آلہ تے پیغمبر نو بناون والا پیغمبر دا رب بھی آلہ ہاں جی اللہ کریم نے پیارے پیغمبر نو کتنا نرالا بنایا کتنا آلہ بنایا کتنا سونا بنایا کتنا پیار اللہ نے پیغمبر نال کیتا ہے نبی کائنات محمد رسول اللہ دی راہ نو ٹھیکے مسلے تے کھڑے ہوندے اللہ کریم فرماندا یا ایھا المزمل بھائی جان تھوڑا جہاں نو بیس دا تھوڑا جہاں جھٹکا دے آواز زیادہ بری ہلکی جی بیس زیادہ اللہ کریم فرمانے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا
अल्लाह फरमांदा है कमली ओढ़ के सोवन वाला मेरा महबूब पैगंबर मुहम्मद रसूलुल्लाह को मिल लैला खड़ो गया कर मुसल्ले ते मैं रब चाहना सारा जग सुतो होवे एक तू मुसल्ले ते खड़ो तो ते दुआ मैं अर्शे मोहल्ला ते तेरे आवाज मिठी कुरान वाली तेरी तिलावत कुरान वाली तेरा तज़किरा कुरान वाला मैं सुन रहा हूँ अल्लाह करना क्या है फरमाया वरतिल कुरान तरतीला मारदा नंदा पे ना असा ही आखना हाफिज जी आज तक बड़ी देर लाई जे अगे ते घंटा लगता है सवा घंटा क्यों कई बाबे तक घड़ी का हिसाब इंज रखते ने अज 5 मिनट वध क्यों लै मेरा ये मौकफ है उलमात दी कसरत इत्थे मौजूद है उलमा दा अपना मौकफ मेरा एक कमजोर जिहा नजरिया है सिपारे की बजाय पाइया सुन लो पर टिक टिक के सुनो पाइया नहीं सुन सकते तो मैं तो आंदो न रकू सुन लो पर सुनो चज दा दुआ करो अल्लाह हिदायत नसीब फरमाए हाँ भाई अल्लाह फरमांदा कुमिल लैला इल्ला कलीला निस्फहु व मिनकुस मिनो कलीला औ ज़िद अलैहि वरत्तिल कुरान तरतीला ए मेरे पाक पैगंबर टिक टिक के कुरान पढ़ना है जम जम के कुरान पढ़ना है ठहर ठहर के कुरान पढ़ना है तरतील कुरान पढ़ना है अगे अल्लाह फरमांदा है मेरा पाक पैगंबर ते पढ़ना केड़ा है वज़कुर इस्मा रब्बिका अपने रब दा तज़किरा करना है दिने तुसां पत्थर जल के आंदे हो लोगो ला इलाहा इल्लल्लाह दिने तुसां लोगों को ताने ते मेणा ते गालियां ते मंदे झल के सुन के आंदे हो ला इलाहा इल्लल्लाह ओ मेरा सोना मैं चाहना रात दी तारीखी होवे रात दी खलवत होवे तेरी ज़बान होवे ते तू आंदा खड़ा होवे रब्बुल मशरिक वल मगरिब ला इलाहा मशरक दा रब कौन है मगरब दा रब कौन है सारी कायनात दा पालनहार कौन है अल्लाह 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 दे इलावा कोई नहीं हुण ते साडे अहल हदीसां दे अंदर ही माशाअल्लाह अल्लाह दा नाम घट गया तौहीद अगे ते साडे खुतबा आगाज ही तौहीद तो करदे आन इंतहा भी तौहीद ते हुंदी आई हुण सुनिया करो आख्या करो खुतबा नु तौहीद सुनाओ कुरान सुनाओ किथों आवे हाफिज अब्दुल्ला शेखपुरी रहमतुल्लाह है कुरान दी आयतां पढ़नियां ते नाल आखना मैनू कुरान दी आयतां हुज्जा मार दी है ते किवें पढ़ना इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मा इस्तक़ामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तख़ाफ़ू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुन्तुम तुअदून अल्लाह अपने उस वली दी कब्र ते करुणा रहमतां दी बारिश नाज़िल फरमा हज़रात अल्लाह करीम ने पैगंबर नाल कितना प्यार कीता है कितनी मोहब्बत कीती है साडा कीता है कि लोगों नबी जैसा सियाणा कोई नहीं नबी जैसा सच्चा कोई नहीं नबी जैसा सुच्चा कोई नहीं ते नबी जैसा सोना कोई नहीं क्यों क्योंकि सहाबा किराम दा अकीदा व आसन मिन कलम तरकत आईनी व अजमल मिन कलम तलिदिन निसा मुबर्रअम मिन कुल्ली ऐबिन कअन्नका कद खुलिक़ता कमा तशा ते अबू बकर सिद्दीक बोल के पता क्या मैं लम यखलुकिर रहमानु मिस्ल मुहम्मदिन अबदन व हक्का अल्लाह यखलुकून तर्जमा की कर जावा तर्जमा इन बनदा है इस तरह प्यारा तर्जमा रोशन चेहरा कद काठ बंतर बनावट खत्म हो गई सोने दे उत्ते सजावट किसे मां ने इनदा सोना नहीं जणिया जिवें अपनी मर्जी मुताबिक है बनया नजाकत नफासत ते फुल्लां दा सेहरा वाह सुभान अल्लाह मेरे मुहम्मद दा चेहरा मुसव्विर ने बस इंतहा कर सुट्टी बड़ी रीज दे नाल तस्वीर कट्टी हसीना जमीला दा मुंह मोड़ दिता मुहम्मद बड़ा रब ने कलम तोड़ दिता ते अजे भी ना स्पीकर खोल के मेरा पिरा पता की आंदा लब के ले आवां किथों मैं सोना बोलो लब के ले आवां किथों मैं सोना तेरे नाल दा ओ कमलिया जड़ी शायद ना लब्बे ओनू लब्बण दी लोड़
اللہ آندا تو لبدا پھرنا میں آنا میں جو بنایا ہے تے جے نعت پڑھنی نہ ہوندی ہوے تے حدیثاں تو سکھ لو ساڈا کیا ایمان ہے سانوں تے لوڑ کوئی نہیں ہے لب کے لیان دی اللہ کسر چھڈی کوئی نہیں نبی نو بنان دی او ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا او لوڑ نہیں سرین دتی آسے پاسے جان دی جاگی اتے دم پہ گئی نبی سلطان دی حضرات آخری حدیث نے میرا سلام توجہ کیجئے امام کائنات دے بارے جی ساڈا عقیدہ لوگو جی میں قرآن نہ شک یہ محمد دی سچی زبان بھی نبی علیہ السلام دا صحابی ہے حضرت عبداللہ بن عمر بن ناس رضی اللہ تعالی عنہما خود بھی صحابی انہاں دے والد محترم بھی صحابی عمر بن ناس ایک کام کر دیں کہ آقا علیہ الصلوۃ والسلام بہ جو خیر صلی اپنے واسطے پئی جیڑی بات بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر دیں نا اے لکھ لیں ایک دڑے صحابہ کرام دی جماعت آکھن لگے رسول اللہ بشر یتکلم فی الغضب والرضا او عبداللہ تو اللہ دے پاک پیغمبر دی ہر گل لکھ لیں نہ لکھیا کر کیونکہ اللہ دے پاک پیغمبر بھی بشر ہیں کدے خوشی بولن دین کدے غصے تے ناراضگی دے اندر بھی بول پندے عبداللہ بن عمر بن العاص دے گل تے تہاڈی ٹھیک ہے نبی پاک کو لایا ہے لکھنا بند کر کے آندا سنیو مینوں دسو تہاڈی ہر بات نوں لکھیا کراں یا نہ لکھیا کراں آمنہ دے لال فرماندے عبداللہ کتب لکھیا کر عبداللہ لکھیا کر آندا اللہ دے پاک پیغمبر کدے نہ ہوئے تہاڈا غصہ لکھ باواں تہاڈی ناراضگی لکھ باواں یا رسول اللہ دین دا معاملہ ہے آمنہ دے لال نے فرمایا والذی نفس محمد بیدہ لا یخرج منہ الا الحق او عبداللہ بن عمر بن العاص منو قسم ہے ڈٹھے میرے اللہ دی جدے قبضے قدرت دے اندر میں محمد دی جان ہے اے میرا صحابی عبداللہ میں محمد دی زبان دے وچوں سوائے حق دے نکل دے کچھ نہیں میں غصے چ بولا تا حق نال میں ناراضگی چ بولا تے حق نال اپنے نال بولا تے حق نال بیگانے نال گل کراں تے حق نال دن نو بولا تے حق نال راہ نو بولا تے حق نال عبادت لئی بولا تے حق نال ریاضت لئی بولا تے حق نال شریعت لئی بولا تے حق نال امانت لئی بولا تے حق نال دیانت نال بولا تے حق نال صحابہ واسطے بولا تے حق نال ازواج واسطے بولا تے حق نال دشمناں نال بولا تے حق نال سجناں نال بولا تے حق نال اللہ فرمانا کل جا بالحق وصدق المرسلین وما علیہ